اپنی مٹی پٹ کے ویکھیا، اپنی دھوڑ اڑائی اے۔ بھلاں کیویں یاد تیری، لوں لوں وچ سمائی اے۔ جیہڑا سچا عاشق اے، دنیا لئی سودائی اے۔ پلاک دے پربندھ ہیٹھ ہفتہ وار پنجابی بیٹھک وچ ایس ہفتے بیا جی ہوراں دے نال اک شام منائی گئی، جیہدا مقصد اوہناں دے کیتے گئے کم نوں سلاہنا ہے۔ ایس بیٹھک وچ آن والے وڈے وڈے ناواں نے بیا جی دے کم بارے اپنے اپنے خیالات دا اظہار کیتا تے آن والے ہر مہمان نے بیا جی دیاں خدمات نوں سلامی پیش کیتی۔ ڈی جی پلاک صغریٰ صدف ہوراں نے آکھیا کہ بیا جی ہوراں دی شاعری وچ ساڈے معاشرے دی عورت نوں پیش آن والے مسائل اتے بڑی خوبصورتی نال گل کیتی گئی ہے۔ خوبصورت ایہناں دا کم اے۔ فیر شاعری ایہناں دی دیکھی، اوہدے وچ وی اک عورت دی ذات دا جیہڑا اک کرب ہے، اک دکھ ہے، اک احساس ہے معاشرے دے حوالے نال اور اپنے آپ تے بیتن والی جیہڑی ساری کہانی ہے، اوہ اوہناں نے بڑی خوبصورت اور عام فہم لفظاں چ بہت ہی اک جاندار لہجے چ بیان کیتی۔ پنجابی دے منے پرمنے شاعر بابا نجمی ہوراں نے بیا جی ہوراں دی کتاب عشق دی کلی اتے روشنی پائی۔ شاعری دے حوالے نال ایہہ شعری مجموعے آ چکے نیں۔ مینوں وی ایہہ کس طرح دے نیں، ایہہ مینوں دسن دی لوڑ نہیں۔ ایہہ بذات خود ایہہ تحریر، ایہہ جیہڑا سخن اے ایہناں دی کتاب دے وچ، عشق دی کلی، اور جیہڑیاں آن والیاں کتاباں نیں، اوہ تسی پڑھ لو گے تے تہانوں اندازہ ہو جائے گا کہ ایہناں دا عشق کتھوں تک ہے۔ پنجابی پرچار دے علمبردار تے پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں نے پلاک ولوں شاعراں تے ادیباں نال شام منان والے پروگرام دی تعریف ایہناں لفظاں نال کیتی۔ پلاک دا بہت وڈا کم ہے۔ میں سمجھنا کہ ایہو جیہا خوبصورت دانشوراں، سکالراں تے فنکاراں نال شاماں دا اہتمام کرنا اک اچھا عمل ہے۔ ایہدے واسطے یقیناً صغریٰ صدف مبارکباد دی مستحق ہے۔ مشہور اداکار راشد محمود ہوراں نے بیا جی ہوراں دی ذاتی زندگی بارے دسیا۔ بیا جی نے اک ایہو جیہا اس ملک چ اس لکھن لکھان توں علاوہ اک ایکسکلوسیو کم کیتا ہے، جیہڑا شاید، میرا خیال ہے تہاڈے علم چ، ایہناں نے دھاگے دی کڑھائی نال ایہو جیہیاں ایکسکلوسیو اور ایہو جیہیاں ان بلیویبل اوہ بنائیاں نیں پینٹنگاں اور سارا کجھ۔ اوہدی الحمرا کجھ عرصہ ہویا، اوتھے اک نمائش ہوئی سی۔ ساڈے ملک دے شاعر تے ادیب اج وی بہت معیاری کم کر رہے نیں، پر ضرورت اوہناں دے کم دی تعریف کرن دی ہے تاکہ اوہ ہور حوصلے تے ہمت نال اپنا کم اگے ودھا سکن۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔